ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. حکم دیتا ہے اللہ تعالیٰ نے کہ میرے گھراں مسجداں نو بلند کرو اور اے دے وچ میرے نام دا ذکر کرو اور صبح و شام اللہ دے نام دی تسبیح بیان کرو. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مقام پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے. برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتی ہے، الہ العالمین دی مقدس کتاب قرآن پاک دا 18واں سپارہ، سورت دا نام سورت نور، سورت دی آیت نمبر 36.
اس آیت دی روشنی اندر گزشتہ خطبات جمعہ اندر ایدی توضیح ایدی تفسیر تساں احباب دے سامنے میں ذکر کر چکا ہوں۔ مسجداں او مقدس مقام نے کہ جنہاں وچ مسلمان اللہ دے حضور سر رکھ کے اپنے رب نو راضی کردے نے۔ اور یاد رکھنا مسجداں دے اندر آنا، مسجداں نو آباد کرنا جنی کوئی دوروں چل کے آندا ہے اُنّا زیادہ اجر دا مستحق ہوندا ہے۔ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم مسجد نبوی اندر تشریف فرما سن۔ بنو سلمہ قبیلے دے کچھ لوگ اللہ دے رسول دی خدمت وچ آئے تے درخواست کیتی، عرض کیتی، اے اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم، تواڈی مسجد نبوی دے قریب کچھ مکانات خالی ہوئے نے تے سانو مدینے دے او کنارے تو آنا پیندا ہے، اگر تسی اجازت دیو تے اسی اپنے مکان مسجد نبوی دے قریب نہ لے آئیے، یعنی اپنی رہائشاں اسی ایتھے منتقل نہ کر لئیے۔ رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم نے بڑے تحمل نال انہاں دی گل بات سنی اور میرے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان آثارکم تکتب فلا تنقلبوا، فرمایا جننے قدم تسی چل کے مسجد وچ آندے ہو نا، تواڈے سارے قدماں نو اللہ دے نورانی فرشتے لکھ دینے یہ بندہ کنے قدم چل کے آیا ہے تے کنی دوروں آیا ہے۔ فرمایا جننے قدم تسی چل کے مسجد وال آندے ہو اونے قدم تواڈے فرشتے تواڈے نامہ اعمال وچ لکھ لیندے نے۔ ایک قدم دے بدلے ایک گناہ معاف، ایک نیکی تے ایک درجہ بلند، ایک قدم چکن دے بدلے اللہ دیاں 3 رحمتاں ہوندیاں نے۔ تے میرے پاک نبی فرماندے نے فلا تنقلبوا، فرمایا تسی اپنی رہائشاں نو منتقل نہ کرو، اتھے ہی رہن دیو، کیوں تسی دوروں چل کے آؤ گے تسی زیادہ اجر دے مستحق بن جاؤ گے۔ ہن اے ویکھیا جے جڑے ہنیریاں اندر ٹھڈے ٹھڈے کھاندے مسجد وچ آوندے نے، بعض اوقات بندہ ڈگ جاندا ہے، زخمی ہو جاندا ہے، نقصان پہنچ جاندا ہے، تے بندہ سمجھے کہ اے میرے اٹھے ہوئے قدم قیامت دے دن نیکی تو خالی نہیں، ایدہ قیامت دے دن مینوں اللہ نے اجر و ثواب ضرور عطا کرنا ہے۔ تو میرے بھائی، میرے پاک نبی دے خادم حضرت انس ابن مالک
رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے انہاں دا ایک شاگرد حضرت ثابت رحمت اللہ علیہ، یہ تابی نے، حضرت انس صحابی نے، کہندے نے کہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی وال ٹردے آؤندے نے نماز لئی، تے ثابت شاگرد پچھوں رلیا ہے تے بڑی تیزی دے نال کولوں دی گزرن لگا۔ سیدنا انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے یہ دا ہاتھ پھڑ لیا تے میرے پیارے انس رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ پھڑ کے نا تے آہستہ آہستہ نکے نکے قدماں نال تردے آوندے نے۔ نماز چرا لگے، نماز پڑھی گئی، فارغ ہوئے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے اپنے شاگرد نو کہا، فرماندے نے اما تشعر تو ان الآثار تکتب، فرمایا میرے شاگردا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سانو اے تعلیم دیتی ہے کہ جن قدم مسجد وال چل کے آؤندے ہو تہاڈا ہر قدم اللہ دے فرشتے لکھ دینے کہ قدم نیکی وال چل کے جا رہا ہے، تے ساڈے قدم گناہ وال، جوے وال، شراباں وال، سینمیاں وال، برائی وال تے بے حیائی وال بڑی تیزی نہ اٹھ دینے تے نہیں اٹھ دیتے مسجد وال نہیں، مسجد وچ آؤندیاں پریشان ہو جانے اللہ والیا قدم بوجھل ہو جاندے نے، طبیعتاں تے تھکاوٹ محسوس ہون لگ جاندی ہے، پتہ ہی لگدا ہے ایمان دی نشانی اے وے کہ مسجداں وال خوش ہو کے آنا، باغ باغ ہو کے آنا، دل مطمئن کر کے آنا، اللہ نو راضی کرن واسطے آنا، تے جس ویلے بندے دے دل اندر ایمان بھی ہووے، اللہ دی رضا مقصد ہووے، فرمایا پھر ہر قدم اس بندے دا نیکی والا ہوئے گا۔ جیڑا بندہ نیکی وال آندا ہے او دے قدم بھی لکھے جاندے نے، تے جیڑا بندہ بے حیائی بغیرتی وال جاندا ہے قدم او دے بھی شمار ہوندے نے، لکھے جاندے نے۔ قیامت دے دن دوواں نو سامنے لے آندا جانا ہے، اے دے تے فیصلہ کیتا جانا ہے۔ اللہ فرماندے نے فی بیوتن اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال، فرمایا میرا آرڈر تے اے وے، میرا حکم تے اے وے، مسجداں بناؤ، آباد کرو، اے دا خیال رکھو، انہوں نمازاں نال آباد کرو، قرآن دی تلاوت نال آباد کرو، انہوں ذکر اذکار نال آباد کرو، مسجداں دے اندر اللہ دے عبادت تے اللہ دا نام لو، رب دے نام دے ذکر تے وظیفے کرو۔ پتہ لگدا ہے مسجداں دے اندر اللہ پاک نے سانو مسجداں آباد کرن دا حکم دیتا ہے، برباد کرن دا حکم نہیں دیتا۔ مسجداں تعمیر کرنا، بنانا، صفائی ستھرائی، دیکھ بھال، محبت، یہ سارا کچھ ہے، لیکن ایک اہم گل وے اسی نمازی بھی ہاں، 60 سال تو 50 سال تو 40 سال تو روٹین نال آ رہے ہیں، جا رہے ہیں، نمازاں پڑھنے ہاں، قرآن پڑھنے ہاں، لیکن سانو مسجد دے آداب دا نہیں پتا کہ مسجد وچ آنا کیویں میں، ایتھے بہنا کیویں میں، ایتھے آ کے کرنا کیے، ایتھے کس انداز نہ رہنا پینا ہے، مسجد دا ادب احترام کیے۔ پہلا ادب مسجد دا اے وے جدوں مسجد دے اندر داخل ہونا ہے، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا میرے پیاریو مسجد دے اندر داخل ہون لگیاں اے سنت طریقہ جے، اے صحیح طریقہ جے، پہلا ادب مسجد دے داخل ہون دا اے وے
जदों मस्जिद विच आउणा है ते सज्जा कदम पहला मस्जिद विच रखना है। असी मस्जिद विच आउण लगे हां ख्याल नहीं करते, जेड़ा कदम दिल किया सज्जा आया सज्जा, खब्बा आया खब्बा, गल्लां करदे दाखिल हो गए। मस्जिद के अंदर दाखिल होना है। हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु बयान करते ने, आंदे ने मिना सुन्नत इज़ा दखलतुल मस्जिद अन तबतउ बिरिजलिकल युमना। फरमांदे ने सुन्नत तरीका वे जदों बंदा मस्जिद विच आए ते सज्जा कदम रख के ते फिर मस्जिद दाखिल होने की इब्तदा करे। केड़ा कदम? सज्जा। ए याद रखने वालियां गल्लां ने। सज्जा कदम जदों मस्जिद विच आना है, एक ते आहिस्ता आहिस्ता आना, दौड़ के नहीं आना। दूजा निके निके कदम चुक के आना है। ते दूजी गल ये वे जदों मस्जिद विच आना है, दाखिल होन लगिया केड़ा कदम रखना है? सज्जा। याद रखे जे सज्जा कदम, क्योंकि हर सज्जे काम नू अल्लाह दे रसूल पसंद करते सन। मसलन नबी पाक कोई काम करन लगदे, आका सज्जे हथ नाल, मेरे पाक नबी वाले कमीज पान लगे सज्जा बाजू पहला, शलवार पान लगे सज्जा पांचा पहला, मेरे पाक नबी कंगी करदे सज्जे पास्यों, सुरमा पांदे सज्जे आखवे पहला। यानी हर कम अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सज्जे हाथ नाल करदे। मेरी और तेरी मां हजरत आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा बयान कर दियां ने, काना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम युहिब्बुल युमना फी तनउलहि व तरज्जुलहि व फी तहूरहि व फी शान कुल्लहि। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम हर काम सज्जे हाथ नाल कर दे। जुत्ती पहला सज्जा पैर फिर खब्बा, कंगी सज्जे पास्यों पहला खब्बे बाद अंदर। यानी हर कम अल्लाह दे रसूल सज्जे हाथ नाल कर दे। फरमाया सज्जे हाथ नाल क्यों कर दे कि अल्लाह इहदे विच बरकत रखी है। किते कुरान ने इनू असहाबुल यमीन आखिया, किते युमना आखिया। यानी सज्जा हाथ अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूजा अदब, सज्जा कदम मस्जिद दाखिल होने लगे पहला ते जदों सज्जा कदम रख लेना फिर जबान ते बंदे ने एक कलमे पढ़ने ने। मसनून दुआवां हदीस विचों मैं 3 दुआवां तुहाडे सामने अज पेश करना। मस्जिद विच दाखिल होना, सज्जा कदम मस्जिद विच रख दिता है ते अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया यकूलु इज़ा दखलल मस्जिद औज़ु बिल्लाहिल अज़ीम व बिवजहिल करीम व सुल्तानिहिल क़दीम मिनश शैतानिर रजीम। आका फरमाते ने ए दुआ पढ़ लो सज्जा कदम रख के मस्जिद दाखिल हो। हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु बयान करते ने, जदों कोई बंदा ये दुआ मस्जिद विच सज्जा कदम रख के पढ़ लवे, हजरत अब्दुल्ला बिन उमर कहते ने सारा दिन अल्लाह उन्होंने शैतान दियां शरारतां कोलों बचा लेंदे ने। सारा दिन दुआ एक बार पढ़िए, किन्नी बार? एक बार। सारा दिन शैतान दियां चालां तो महफूज, शैतान दियां शरारतां तो महफूज, हर किस्म दे शरीर बंदे कोलों महफूज। अल्लाह वालिया पता ए लगदा औज़ु बिल्लाहिल अज़ीम व बिवजहिल करीम व सुल्तानिहिल क़दीम मिनश शैतानिर रजीम।
فرمایا اے دعا پڑھ لوے شیطان کولو محفوظ ہو جاندا ہے۔ ایک اور حدیث دے الفاظ نے جدوں بندہ مسجد وچ آئے، اے مسلم دی حدیث مشکات وچ موجود ہے، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدوں مسجد وچ داخل ہوئے سجا قدم رکھے تے اے دعا پڑھ لے، اللہم افتح لی ابوابا برحمتک۔ جدوں اے دعا پڑھ لے اللہم افتح لی ابوابا، اللہ میرے واسطے دروازے کھول دے، بھی رحمتی کا، اللہ اپنی رحمت دے دروازے کھول دے میرے واسطے، اللہ رحم کر دے۔ تے جدوں بندہ اللہ کولوں اے دعا کرے، استدعا کرے، منت کرے، ترلا کرے اپنے خالق و مالک دا، تے جدے واسطے اللہ دی رحمت دے دروازے کھل گئے، او دے گناہ معاف، او دے درجے بلند، او دیاں عزتاں تے حوصلہ افزائیاں اللہ دنیا آخرت وے کر دیندے نے۔ حضرات پتہ اے لگدا ہے کہ جدوں مسجد وچ داخل ہونا ہے سنت دے مطابق داخل، اے مسجد دا دوجا ادب ہے۔ اور تیسری حدیث دے الفاظ حضرت فاطمہ الزہرا، سب کہو رضی اللہ تعالی عنہا، بیان کر دیاں نے، کا فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل المسجد یقول بسم اللہ والسلام علی رسول اللہ اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک۔ اے سنن ابن ماجہ دی حدیث ہے، آمینہ دے لال فرماندے نے میرے آقا جدوں ہی مسجد وچ داخل ہوندے تے نبی پاک پڑھ دے بسم اللہ والسلام علی رسول اللہ، اللہ تیرے نام نہ شروع کرن لگا، اللہ تیرے پاک رسول تے سلامتی ہوئے، تے نال کہنے اللہم اغفر لی ذنوب، اللہ میرے گناہ معاف کر دے، اللہ میرے گناہ معاف کر دے، وَافْتَحْ لِي أَبْوَابَ رَحْمَتِكَ، تے اللہ اپنی رحمت دے بوئے کھول دے، اپنی رحمت دے دروازے کھول دے۔ اللہ والیا اے تین دعاواں چو کوئی دعا مسجد میں سجا قدم رکھ کے بندہ پڑھ سکتا ہے سنت طریقہ دی مسجد میں چاندہ۔ حضرات غور فرمانا، مسجد میں داخل ہو گیا بندہ، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں مسجد وچ آونا ہے تے آ کے کی کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ومغفرہ، اے کلمے کہنے نے مسجد، گنگے ہو کے نہیں آنا، منہ مسوڑ کے نہیں آنا، منہ بنا کے نہیں آنا، چپ کر کے آ کے بہ نہیں جانا، مسجد دے نمازیاں نو سلام کہنا، مسجد دے نمازیاں نو آ کے سلام کہنا۔ حدیث وچ آندا ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی وچ تشریف فرمانے، اللہ تانوں مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ میرے پاک نبی بیٹھے نے، ایک بندہ آیا آ کے اندر السلام علیکم بہ جاندہ ہے، رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے فرمایا عشرن عشرن، بہ گیا۔ دوجا بندہ آیا اندر السلام علیکم ورحمت اللہ، آقا فرماندے نے عشرین، یہ بھی بہ گیا۔ ایک اور آیا اندر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، میرے آقا فرماندے نے سلاسین، یہ بھی بہ گیا۔ چوتھا بندہ آیا اندر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ومغفرہ، آقا فرماندے نے اربعین۔ جیڑا پہلا آیا ہے جن نے آکے آکے السلام علیکم انہوں 10 نیکیاں، کنیاں 10، تے جن نے آکے آکے السلام علیکم ورحمت اللہ
فرمایا انہوں 20 نیکیاں. جنہیں آ کے آخیا وا برکاتہ نال آخیا انہوں 3 نیکیاں. جنہیں نال آخیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ومغفرہ آقا فرماندے نے انہوں 40 نیکیاں. کنیاں؟ آج قدر نہیں نیکی دی. جدوں مرنا ہے قبر وچ جانا ہے حشر لگنا ہے میدان حشر وچ جانا ہے ایک نیکی دی قدر یاد آئے کاش کر لیندے. پیسے لگتے نے کوئی نہیں. آمینہ دے لال فرماندے نے قیامت دے نزدیک ایک ویلا انج دا آ جائے گا فرمایا صرف سلام جان پہچان دی رہ جائے گی. جنہوں جان نے انہوں سلام لے لیں گے دوجے بندے نہ سلام نہیں کو لے گا. حالا میرے آقا فرماندے نے الرفتا ومن لم یعرف جنہوں جان دے انہوں بھی سلام آکھو تے جنہوں نہیں جان دے انہوں بھی سلام آکھو. میرے پاک نبی فرماندے نے اے مسجد دا ادب ہے جدوں مسجد وچ آونا آ کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. تے حضرت امام قرطبی رحمت اللہ علیہ فرماندے نے جدوں مسجد وچ آؤ کلا بندہ آیا ہے مثلا اذان دین بندہ آیا ہے مسجد بندہ ہی کوئی نہیں پھر بندہ کی کرے فرماندے نے پھر جڑا کلا بندہ آیا ہے انہوں چاہیے آ کے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. انہوں چاہیے کہ السلام علینا میرے تے بھی سلام کی اللہ تیرے نیک بندیاں تے بھی سلام کی. شریعت نے اینا سانو پابند کیتا ہے مسجد میں جاؤ سلام کہو. ایک حدیث دلوا نے ہن جماعت کھلوتی ہے جماعت کئی بندے پچھو آ کے آندے نے السلام علیکم رحمت تے کئی بندے ساڈے نفل گئے ہیں جماعت کھلوتی سی اینوں کی لوڑ سی آگے ایڈی اچھی کہن دی. حدیث وچ آندا ہے اللہ دے رسول نے سلام دے جواب دا طریقہ بدل دیتا ہے لیکن سلام لین تو منع نہیں کیتا. مسجد جایا جماعت کھلوتی ہے آگے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ومغفرہ. تے میرے آقا فرماندے نے تسی قیام وچ ہو انج ہتھاں دی انگل دا اشارہ کر دو زبان نال جواب دو. رکوع وچ ہو 2-3 انگلاں اٹھا لو سجدے وچو پھر 2 انگلاں اٹھا دو. جواز زبان نہ دیو لیکن سلام لین والے نو نہیں ڈکیا تو نہیں آ کے لینی نا. مسجد دا ادب وے جدوں مسجد وچ آنا آ کے مسجد دے اندر سلام کہنا کی کہنا مسجد جدوں آنا سجا قدم رکھنا سجا قدم رکھ کے دعا پڑھنی ہے. دعا پڑھ کے مسجد جدوں اندر آ جانا پھر آ کے سلام لینی. یہ مسجد دے آداب نے. مسجد دے آداب تے چوتھا ادب وے آقا علیہ السلام جدوں بھی مسجد وچ اوندے حضرت ابو قتادہ بیان کردے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان اذا دخل احدکم المسجد فلیرکع رکعتین قبل ان یجلس. صحیح بخاری دی روایت ہے. میرے پاک نبی علیہ السلام فرماندے نے جدوں بھی قید نہیں لائی جدوں بھی تواڈے چوں کوئی بندہ اذا دخل احدکم فی المسجد جدوں بھی تواڈے چوں کوئی بندہ مسجد وچ آئے آمینہ دے لال فرماندے نے فلیرکع رکعتین قبل ان یجلس. انہوں چاہیے بین تو پہلا 2 نفل پڑھ لوے اونی دیر بوے نا جنی دیر تک 2 نفل مسجد دے ادا نہ کر لے آ کے بوے نا. اے مسجد دا ادب ہے اے مسجد دا احترام ہے. اللہ دے گھر دا تو میزبان بن کے آیا ہے اللہ تیرے مہمان نے اللہ تیرے واسطے رحمت دے اسباب پیدا کر رہا ہے. تو آ کے کہا سی نا کہ اللہ اپنی رحمت دے دروازے کھول تے اللہ سباب پیدا کر رہے ہیں. دروازے رحمت دے رزق دے برکت دے اولاد دے تنگیاں دور کیویں کھلنے نے
فرمایا مسجد وچ آیا تے 2 رکعت نماز پڑھے. آمینہ دے لال علیہ السلام نے کتنی پیاری بات بیان فرمائی ہے. اللہ والے ذرا غور کر دے جانا. میرے پاک نبی علیہ السلام دے صحابے اے ہوئی جڑے حدیث پہ حضرت ابو قتادہ رضی اللہ اندر ایک دن میں آیا تے اللہ دے رسول مسجد نبوی اندر بیٹھے سن، صحابہ بھی بیٹھے سن، گلاں باتاں ہو رہی نے، جاری ساری نے، مسائل چل دے نے پہ تے میں آیا چپ کر کے میں بھی آ کے سلام لے تے بیٹھ گیا. رسول کریم علیہ السلام اجے میں بہن ہی ڈیا واں، آقا فرماندے نے ما امانا آقا انتر کا رکعتین قبل ان یجلسا. اے میرے پیارے ابو قتادہ تینوں کیڑی چیز نے روکیا کہ تو 2 رکعتاں نہیں پڑھیاں آ کے بہ گیا؟ کیوں نہیں پڑھیاں؟ صحابی آندے نے رأیتو کا جالسن، اللہ دے رسول میں ویکھیا تسی بیٹھے ہو میں بھی بہ گیا. تے میرے پاک نبی فرماندے نے فَإِذَا دَخَلَ أَحَدُكُمُ الْمَسْجِدَ فَلَا يَجْلِسْ حَتَّى يَرْكَعَ رَكْعَتَيْنِ. اونی دیر تک کوئی بندہ مسجد آ کے بوے نہ جنی دیر تک 2 رکعتاں نہ پڑھ لے، 2 رکعت نہ ادا کر لے اونی دیر تک نہ بوے. یہ تحیت المسجد نے انیاں ضروری نے. ایک دن میرے پاک نبی اسے مسجد نبوی دے اندر آقا جمعے دا خطبہ دین ڈے نے. جمعے دا خطبہ دیندیاں رحمت کائنات دی نظر پہ ایک صحابی مسجد داخل ہوئے. انہاں دا نام حضرت سلیق غطفانی رضی اللہ تعالیٰ عنہ. مسجد چاہے خطبہ ہون ڈیا ہے تے آ کے چھپ کر کے خطبہ سنن لگ پے. تے میرے پاک نبی نے خطبہ روکے تے میرے پاک نبی فرماندے نے یا سلیقو قم فرقع رکعتین وتجوز فیہما. فرمایا سلیق کھڑا ہو 2 رکعت نماز پڑھ، ہلکی پھلکی پڑھ. ویکھیا جی نا کئی بندے جمعے چاہندے نے خطبہ شروع آ کے چپ کر کے بیٹھ جاندے نے. یہ مسئلہ غلط جے. جدوں مسجد آنا 2 رکعت تحیت المسجد پڑھ کے بہنا. جمعہ ہون ڈیا میرے پاک نبی نے فرمایا تو ہی 2 رکعت نماز پڑھ کے پھر بہنا. جمعے دا خطبہ جاری ہے. فرمایا جڑا باہروں آیا ہے جڑا اسی کرنے ہیں نا خطبہ دے کے بعد جناب سنتان دا ٹائم دینے، یہ حدیث تو ثابت کوئی نہیں. حدیث سے ثابت ہے جدوں آؤ پاویں خطبہ ہو رہا ہے 2 رکعت نماز ادا کرو پھر آ کے بیٹھو. اللہ والے ذرا غور کر دے جانا اے مسجد دا ادب ہے. اللہ فرماندے نے فی بیوتن اذن اللہ ان ترفع و یذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال. اللہ فرماندے نے میرا حکم تے میرا آرڈر ہے جدوں تساں مسجداں وچ آنا تے آ کے فرمایا ان آداب دا خیال رکھنا ہے. مسجداں دا ادب کرنا ہے. آداب کی نے خیال کرنا ہے. 5ویں نمبر تے 5واں ادب مسجد داخل ہون دا اے مسجد دا اے وے میرے پاک نبی علیہ السلام جدوں اس مقدس جگہ مسجد دے اندر آ جاندے تے میرے پاک نبی نے فرمایا مسجد وچ آ کے کاروباری گلاں نہ کریا کرو، خرید و فروخت دیاں گلاں نہ کریا کرو، تجارت دیاں گلاں نہ کریا کرو، سودے بازی دیاں گلاں نہ کریا کرو مسجد دے اندر. اللہ والے میرے پاک نبی فرماندے نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اذا رأيتم من يبيع ويباع في المسجد فقولوا لا اربح اللہ تجارتک. فرمایا میرے پاک نبی نے جدوں ویکھو نا کوئی بندہ مسجد وچ تجارت دی گل کرن ڈیا ہے، پلاٹ دی گل کرن ڈیا ہے، سودے دی گل کرن ڈیا ہے، کاروبار دی گل کردا ہے تے میرے آقا فرماندے نے تسی اونوں دعا دیو
कादी दुआ? फरमाया उन्होंने दुआ ए देनी है, फरमाया ला अरबाह अल्लाहु तिजारता का, अल्लाह तेरी रोजी विच बरकत ही ना पाए। ये बददुआ उन्होंने देनी है कि अल्लाह तेरे रिजक में बरकत ना पाए। मस्जिदां इस वास्ते ने, बाजार इन्ना कम्मां लई, दुकाना इन्ना कम्मां लई, बाहर सारी दुनिया कारोबार वास्ते। इत्थे मस्जिद विच आया ते इत्थे भी कारोबारी गल्लां, इत्थे भी प्लाटां दियां, इत्थे भी जनाब फैक्ट्रियां कारखाने तजारत दियां गल्लां, इत्थे भी करदा जाना है। आमीना दे लाल फरमांदे ने उन्होंने बददुआ दियो, फरमाया लार बहल्लाह तिजारता का, अल्लाह तेरे रिज़्क़ में बरकत ही ना पाए। ते जदों बंदा ये गल नबी पाक ने फरमाया कह दवे ते फिर अल्लाह बरकत पाउणगे। बंदा ते इत्थे ऐसी या अल्लाह रहमत के दरवाजे खोल, ते रहमत के दरवाजे ते बंद करन दिया, खुलन नाल आउंदा ही नहीं पिया, खुलन देंदा ही नहीं पिया। इस वास्ते मेरे अवेरा मस्जिद के अंदर आके फरमाया मस्जिद कादे वास्ते बनाई गई है, इन्नमा हिया लिज़िक्रिल्लाह वस्सलात व तिलावतिल कुरान। मस्जिद बनाई गई है अल्लाह दे जिक्र वास्ते, मस्जिद बनाई गई है नमाज वास्ते, मस्जिद बनाई गई है कुरान दी तिलावत करने वास्ते। मस्जिद तजारत वास्ते नहीं बनाई गई, कारोबार वास्ते नहीं बनाई गई। इस वास्ते मेरे पाक नबी ने मना फरमाया, फरमाया तजारत करना मस्जिदां दे अंदर गुनाह ते मना है। अल्लाह वाले पता ही लगता है पंजवां अदब मस्जिद दा ये वे कि मस्जिद विच कारोबारी गल करनी, उची बोलो, नहीं करनी। ये मस्जिद दा अदब जे मेरे पाक नबी ने डकिया मना कीता है। ते अल्लाह फरमांदे ने मा आताकुमुर रसूल फखुजूहु व मा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। फरमाया जिस काम दा मेरे नबी हुक्म देन मान लो, जिदे तो मना करन रुक जाओ, अल्लाह कोलों डर जाओ। मेरे नबी दी मुखालफत ना करे अजे, मेरे अल्लाह कोलों डर जाओ। अल्लाह वालिया छेवां अदब ए वे कि मस्जिद विच गुमशुदा चीज का ऐलान भी नहीं करना। जानवर गुम हो गया है, कोई जनाब कदी सब्जियां दे ऐलान, कदी गोश्त दे भाव दे ऐलान, कदी कोई डंगर खोती गवाच गई है ओदे मस्जिदां विच ऐलान। मेरे पाक नबी ने मना फरमाया। अल्लाह वाले गल सुन वाली है, नबी पाक फरमांदे ने मन सामे रजुलन यनशुदु ज़ालत फिल मस्जिद फालियकुल ला रद्दहल्लाहु अलैका फ इन्नल मस्जिदा लम तुबना लिहाजा। सही मुस्लिम दी रिवायत आका फरमांदे ने जदों किसी बंदे नूं वेखो ना मस्जिद विच गुमशुदा चीज का ऐलान करन दिया, अल्लाह दे रसूल फिर उन्होंने बददुआ दियो ला रद्दहल्लाहु अलैका, अल्लाह करे तेरी शायद दे। नबी पाक ने बददुआ दी थी, ये बददुआ मस्जिद अंदर ऐलान गुमशुदा चीज का मना कीता है। फिर एक दिन जो हो ही गया, मेरे पाक नबी अलैहिस्सलाम दे एक सहाबी हाज़िर खिदमत होए, हजरत बुरैदा रजी अल्लाह ताला अन्हो फरमांदे ने मस्जिद नबी अंदर अल्लाह दे रसूल नमाज पढ़ान डे सन, सहाबा पढ़न डे सन, अजे सलाम फिरी हुई है। फकाला मंदा इलल जमलिल अहमर, फरमाया एक बंदा उठ के अगे हो गया, आंदा जी मेरा सुरख रंग का ऊठ गवाच गया, किसी नू पता है ते मैनू दस दिया जी। ते अल्लाह के रसूल अलैहिस्सलाम फरमांदे ने ला वजद तो, अल्लाह करे तेरा ना ही लभे ते बह जा। किन्ने बददुआ दी है, उची बोलो,
اللہ دے رسول نے، نبیاں دے امام نے، کائنات دے امام نے، نبیاں دے سردار نے بد دعا دیتی ہے۔ آقا فرماندے نے فرمایا اللہ کرے تیرا او جانور نہ ہی لبے۔ رسول پاک نے بد دعا دیتی ہے۔ آقا فرماندے نے لا انما بنیت المساجد لما بنیت لہو، فرمایا جیڑا مقصد تو مسیتے لے کے آئے اس مقصد واسطے مسیتاں نہیں بنیاں۔ فرمایا گم شدہ چیز دا اعلان مسجد جا کے کرانڈے ہیں تے میرے آقا فرماندے نے فرمایا لا رد اللہ علیکا، اللہ کرے تیری او شے تیرا اونٹ لبے ہی نہ۔ نبی پاک نے بد دعا دی تے ساڈیاں مسجدیں دیکھیا جے نا کی اشر ہوندا ہے، کی اعلان ہوندے نے۔ اللہ محفوظ فرمائے کسے دی مجھ گواچ جائے، کٹا گواچ جائے، کھوتی گواچ جائے، وہ مسجد اعلان ہوندے ہے۔ میرے پاک نبی نے منع کیتا ہے، منع اس واسطے میرے او ویرو ستواں ادب مسجد دا اے وے کہ مسجد دے اندر جدوں آ جانا ہے تے آ کے میرے پاک نبی نے فرمایا ہلکے بنا کے 5-4 بندے اوتھے، 2-4 اوتھے، کوئی 3-4 اوتھے، کوئی 2 اوتھے، فرمایا ہلکے بنا کے دنیاوی گلاں کرنا۔ میرے پاک نبی علیہ السلام نے منع کیتا ہے، بلکہ فرمایا جڑے لوگ مسجداں وچ بہ کے دنیاوی گلاں، دنیاوی گپاں، سیاست دیاں گلاں دوجیاں ساریاں جمع کر کے مسیتے آ کرتے، میرے پاک نبی نے فرمایا وَفِي الْخَبْرِ أَنَّ الْمَسْجِدَ ارْتَفَعَ بِأَهْلِ إِلَى الْمَسَاءِ يَشْكُوهُمْ إِلَى اللَّهِ لِمَا يَتَحَدَّثُونَ فِيهِ مِنْ حَدِيثِ الدُّنْيَا۔ آقا فرماندے نے فرمایا جتھے بیٹھ کے گلاں کر دے نا جس مسجد دنیاوی، فرمایا مسیت انہاں نمازیاں واسطے بد دعا کرتی ہے، بد دعا۔ یا اللہ انہاں دا بیڑا غرق کر، ایتھے تے ذکر واسطے آنا سی، نماز لی آنا سی، قرآن لی آنا سی، ایتھے تیرا نام بلند کرنا ہے، ایتھے دنیاوی گلاں آ کے مسجد کرن ڈین۔ میرے آقا فرماتے ہیں مسجد بد دعا کر دیے اللہ انہوں ہلاک کر، اللہ انہوں خیر نہ دیں، اللہ نہ تے رحم نہ کریں تے اے مسجد داخل ہوتے نے کی کیا سی اللہم افتح لی ابواب رحم، اللہ دروازے کھول اپنی رحمت دے، دروازے تے کھول گئے تو آپ بند کری ہونا ہے۔ مسجد بہ کے دنیاوی گلاں ادھر ادھر دیاں گلاں بڑھائیاں اللہ دے رسول نے منع کیتا ہے۔ اس واسطے میرے آقا فرماندے نے سیکون فی آخر زمان رجال یاتون المسجد فیقعدون فیہا حلقا حلقا ذکرہم الدنیا وحبہا ولا تحبا لسوہم فلیس اللہ بہم حاجہ۔ آقا فرماندے نے قیامت دے قریب ایسا وقت آئے گا لوگ مسجداں وچ آؤن گے مسجداں، فرمایا پر گپاں مارن واسطے، اوتھے بہ جان گے، اوتھے بہ جان گے، اوتھے گپاں مارن گے تے میرے آقا فرماندے نے دنیا دیاں گلاں، دنیا دیاں محبتاں دیاں گلاں، کاروباری گلاں، فرمایا کرن گے آ کے دنیاوی گلاں تے میرے آقا فرماندے نے فَلَيْسَ لِلَّهِ بِهِمُ الْحَاجَةُ۔ آقا فرماندے نے ایسے بدبخت بندیاں دی اللہ نو کوئی لوڑ نہیں، وہ آن تے پاویں نہ۔ یارو مسجد خانہ خدا عبادت گاہ تے ایتھے آ کے بھی یہی گلاں، باہر تھوڑے ڈیرے نے، بازار نے، دکاناں نے، فیکٹریاں نے، جناب پنچایتاں دے جناب ہلکے بنے، جا کے اتھے کرو۔ مسجد وچ آنا ہے خاموشی نال، مسجد وچ آنا ہے تے ان آداب نال مسجد وچ آنا ہے۔ اللہ نے موقع دیتے آ کے نفل پڑھے نے، بندہ قرآن کھول کے پڑھن لگ پے۔ اللہ دے رسول نے فرمایا ہے لا يرد الدعاء بین الاذان والاقامہ، اذان ہون تو لے کے جماعت کھلون تک جیڑا درمیانی وقف ہے نا، بندہ جیڑی دعا بھی کردہ ہے اللہ وہ دی رد نہیں کر دے۔ اے قبولیت دا ٹائم جے اذان تو لے کے جماعت ہون تک، سانو جے وقفہ مل جائے سی گپا مار کے گزار چھے، ایڈا قیمتی ویلا ہے ضائع کر چھڑنے ہاں۔
اس واسطے میرے ویرو مسجد دے اندر آنا ہے تے مسجد دے اندر آ کے تے گپاں نہیں مارنیاں، اینو دنیاوی جناب دنیا گاہ نہیں بنانا، خانہ خدا ہے اللہ دا کرے، کیونکہ اللہ فرما رہے نے فی بیوت اذن اللہ ان ترفع و یذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ فرمایا اللہ دا حکم مسجداں نو آباد کرو، انہاں دی تعمیر ترقی اے دے آداب دا خیال رکھو۔ تے اٹھواں ادب مسجد دا اے وے جدوں مسجد وچ آنا ہے جتھے جگہ مل جائے اوتھے ہی بیٹھ جانا ہے، جگہ مخصوص نہیں کرنی، ایتھے میں ہی بہنا ہے، میں ہی رہنا ہے، میں ہی اس جگہ تے بہنا ہے۔ جے کو پہلا آگو نہ اٹھ جاتی انہوں پتہ نہیں میری جگہ ہے، اس گل تو سانو شریعت نے منع کیا۔ جیڑا پہلے آیا جتھے بہ گیا ہے انہوں ٹھانو اٹھان دا حکم نہیں، وہ بیٹھا رہے۔ تے فرمایا جڑا بعد وچ آیا ہے پیچھے بہ جے، نال بہ جے، لیکن اس جگہ تو انہوں اٹھانا گناہیں منائیں۔ اس واسطے مسجد دا ادب وے فرمایا لا یتنازع فی المکان، مسجد دی جگہ حاصل کرن تو اے میری جگہ سی، فرمایا لڑ پینا جھگڑا کرنا یہ بہت بڑا گناہ ہے۔ تے میں کئی مسجدیں ویکھیا ہے کئی بابے نے انہاں مسلے پکے ہی وچھائے نے اتھے میں ہی بہنا ہے میں ہی رہنا ہے۔ کوئی بندہ جے بھول کے بہ جائے انہوں اکھاں کڈن گے، انہوں اٹھا دین گے، وہ دی عزت نہیں سمجھ دے۔ حالا مسجد دے نمازیاں نو چاہیے دے مسجد دے آداب دا خیال رکھنا، مسجد میں صرف نماز پڑھنا ہی کام نہیں، مسجد نو او دے قوانین نال آباد کرو، او دے آداب دا خیال کرو۔ اس واسطے سونیوں جیڑا مسجد وچ آ کے بہ گیا ہے انہوں اٹھانا نہیں، انہوں آ کے جتھے نال جگہ مل جائے بہ جاؤ۔ پھر کئی دفعہ انج ویکھیا ہے جناب مسجد دا نامہ ادب جمعہ ہون ڈیا ہے یا جلسہ ہون ڈیا ہے یا نماز ہون لگی ہے تے کئی بندے باہروں کالی کالی ہوندے نے، سارے بندیاں دے کندھے پراں کر کر آ کے ممبر کول بیٹھے سارے نو تکلیف دیندے نے۔ میرے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اس گل تو بھی منع کیتا ہے۔ آقا فرماندے نے چاہیے جڑا پہلا آیا پہلی ساوے بوے، پہلی سا مکمل ہوئیے پھر آن والا پچھلی جی بوے، اسی طرح سباں بنن۔ فرمایا اپنی عادت نو صحیح کرو درست کرو تاکہ خرابی دا باز نہ بنے۔ اللہ والے غور کر دے جانا، غور کرنا، توجہ کرنا۔ میرے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم ایک دفعہ خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، جی میں ساڑھی آتے ایویں ایک بندہ آیا پیچھو، او گردنا پھلانگ دا ٹپ دا اگے آ گیا۔ رسول کریم دی نظر پئی، میرے آقا فرماندے نے اے جلس فقد ازیتموہ، میرے آقا فرماندے نے بہ جا تو بڑی تکلیف دیتی ہے سن۔ اے جڑے نمازی سن نا جنہ دیاں تونا پھڑ بندہ متوجہ نہیں رہ جاندہ، جدو کو بندہ آگے انج کر دینا وہ بندے توجہ ہٹ جاندے رے کیڑی بلا میرے گال آ پئی۔ اس واسطے میرے پاک نبی نے فرمایا بہ جا، فرمایا تو نمازیوں نے بڑی تکلیف دیتی ہے۔ یہ دا مطلب ہے ساڈے پاک نبی اپنی امت نال اتنا پیار کردے نے، فرمایا عبادت گاہ وچ آ کے میرے امتی اللہ دا ذکر سن دے ہون تسی انہاں دی توجہ ہٹاؤ گے پھر بھی گناہگار ہو گے۔ اس واسطے مسجد دا ادب ہے کہ جتھے جگہ مل جائے اوتھے ہی بہنا ہے، گردنا پھلان کے ٹپ کے اگے نہیں آنا۔ جے ایڈا اگے آن دا شوق ہے پہلوں آؤ، آ کے اگے بیٹھ جاؤ، لیکن انج کرنا اے بہت بڑا گناہ ہے تے ناواں ادب ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک ادب ہے۔ حضرت ابو جہم بیان کر دینے رسول کریم علیہ السلام نے فرمایا کئی بندے نماز پڑھن رہے ہوں دینا تے جڑے اگے نے انہوں نے بڑی کالی ہوندی، سلام پھیر دیاں سار انہوں نہیں ویکھنا پیچھے کوئی نماز پڑھن دے ہے نہیں پڑھن، انہوں اٹھنا وہ دے کوئی نہ
نماز پڑھن دیا پیچھے بندہ تے انہیں اگوں ہی گزر جانا ہے۔ اے ادب دے خلاف ہے، سنت دے خلاف ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے لو یعلم ما بین ید المصلی ماذا علیہ لکان یاقف 40 خیر لہ ان یامر بین یدیہ۔ آقا فرماندے نے اگر تانوں پتہ لگ جائے نا نمازی دے اگوں گزرنا کنا گناہ ہے، میرے آقا فرماتے نے 40 سال تسی وہ اگے کھلوتے رہو۔ کنے سال؟ اسی 40 سیکنڈ انتظار نہیں کرتے، اسی سمجھنے پڑھ دے تے وہ پیا پڑھ دے، پھر کانی نظر کر کے کدی ادھروں نکل جانے ہیں کدی ادھروں نکل جانے ہیں۔ نمازی نماز پڑھ دیا ہے تے یہ اگوں ہی گزر جاندہ ہے۔ میرے آقا فرماندے نے اگر تانوں پتہ لگ جائے لو تعلمون، اگر تانوں پتہ لگ جائے نمازی دے اگوں گزرنا کنا گناہ ہے، تو میرے آقا فرماندے نے 40 سال تک تسی او دا انتظار کرو کہ سلام پھیرے تے میں گزرا۔ ایک حدیث دے ہور الفاظ میرے آقا فرماندے نے لے ان یعکفا احدکم مئات عامن، آقا فرماندے نے اگر تانوں پتہ لگ جائے نمازی دے اگوں گزرن دا کنا گناہ ہے، میرے آقا فرماندے نے تسی 100 سال تک اٹھے کھلوتے۔ کنے سال؟ 100 سال انتظار کرو۔ حالاں کھڑونا کسے کی ہے، نہ انتظار کی کرنا ہے، یعنی اے وعید بیان کیتی ہے، سختی تے ڈانٹ دیتی ہے کہ نمازی دے اگوں نہ لنگو، نمازی دے اگوں نہ گزرو۔ اس واسطے ویرو مسجد وچ آندے ہو تے مسجد دے آداب دا پورا خیال رکھیا کرو۔ صرف نماز پڑھنا ہی مقصد نہیں، نماز نو دے قوانین نال پڑھنا، مسجد دے آداب دا خیال رکھنا۔ ہن تسی دسو ایک بندہ آئے انہیں وضو بھی نہیں کیتا تے او دا جیویں دل کیتا ہے تے جناب انہیں پڑھیا قرآن پڑھن لگ پیا ہے۔ حالاں قرآن دا ادب کی ہے؟ وضو کر لو، پاک ہو جاؤ، پھر اچھے طریقے نال قرآن نو اچھی جگہ تے رکھو، پھر انہوں دل لگی دے نال پڑھو۔ یہ قرآن دا ادب احترام ضروری۔ ایویں اللہ دے گھر وچ آنا جس حال وچ آیا ہے، کئی بندے انج دے میں ویکھے نے کام کردے ہوندے نے، پسینہ چون ڈیا ہے، کپڑے کولو بو ہون ڈئی ہے تے او سیدھا ہی مسجد دے ادب دے بالکل خلاف جے گل۔ اللہ فرماندے نے فرمایا جدوں تساں خذو زینتکم عند کل مسجدن، جدوں تساں مسجد وچ آونا ہے سونیا بن کے آیا کرو، خوبصورت بن کے آیا کرو۔ اے دا اے مطلب نہیں جس حال جویں بند اے جی اللہ نو ایویں دی ساڈی جویں دے ویسی تر کے اللہ نے قبول کر لینا، نا نا۔ رسول پاک علیہ السلام نے آداب دسنے اس واسطے بھائیو، کپڑیاں دا صاف ہونا، ستھرا ہونا، خوشبودار ہونا، دھوتے ہونا، پرانے ہونا کوئی عیب نہیں، کپڑے دھوتے ہونا، صاف ہونا، یہ بہت بڑی ایک گل ہے مسجد دے ادب دے حق وچ۔ اس واسطے میرے ویرو میرے بھائیو مسجداں دے آداب دا خیال رکھنا انشاءاللہ اگلے خطبے اندر اس تو اگے ذکر ہوئے گا۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے تے سانو مسجد دے آداب نو ملحوظ خاطر رکھن دی اللہ توفیق عطا فرمائے۔ انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلمن والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔